اللہ پتری توجہ رکھ، دعوت خطاب دینے جا رہا ہوں۔ استاد العلماء، سبحان اللہ سبحان اللہ، استاد العلماء سلطان العلماء وارث اعلیٰ حضرت نائب پیر مہر علی شاہ، سرمایہ اہل سنت، فخر اہل سنت، نازش اہل سنت، مفتی عرب و عجم مفتی محمد فضل احمد چشتی حسینی قادری رشدی دامت برکاتہم العالیہ، نعرہ سے استقبال کیجئے، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسال، نعرہ تحقیق، نعرہ حیدری، مفتی محمد فضل احمد چشتی صاحب، آستانہ عالیہ امام آباد شریف، خواجہ محمد شفیع لجپال۔ الحمدللہ الحمدللہ وهو أحكم الحاكمين، والصلاة والسلام على نبيه وهو رحمة للعالمين، وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ سبحان الله۔ فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع۔ سبحان الله۔ آمنت بالله صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين، سبحان الله۔ إن الله وملائكته يصلون على النبي، حق نبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سبحان الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ سبحان الله۔
جناب پیر بخش صاحب دی طرفوں فخر الدین صاحب دی شادی کے موقع پہ سبحان اللہ جلال پور پیر والے دے علاقے سبحان اللہ جناب خادم دین حق حاجی غلام علی صاحب دی زیر سرپرستی منعقد ہون والے جلسے دے جملہ شرکاء نو السلام علیکم ورحمۃ اللہ۔ حاجی غلام علی صاحب کی دعوت قبول کرنا ساری مجبوری بن گئی ہے۔ سبحان اللہ انہاں دا اللہ تعالی دے سچے دین نال سچا رہنا سانو ہر مشکل اور دشوار گھاٹی تو گزرن دے تے مجبور کر دیندا ہے۔ اس موقع تے میں ایک ایسا مسئلہ بیان کرنا ہے جس نال ایک تے نکاح شادی والیاں نو فائدہ ہوئے، سبحان اللہ دوسرا سب حاضرین دے عقیدے دی اصلاح ہو جائے۔ سبحان اللہ سبحان اللہ الحمدللہ دوستو رشتے اور تعلق مختلف میں ایک نوعیت اور ایک حکم نہیں رکھتے۔ ایک رشتہ دیکھا جائے
تمام انساناں دے نال قائم ہوتا ہے. باب آدم دی اولاد ہونا ایک ایسا رشتہ ہے کافراں نال بھی قائم. وہ بھی اس سے بابے دی اولاد ہے، اساں بھی اس سے بابے دی اولاد. یہ جسمانی رشتہ ہے، شرعی رشتہ ہے، دینی رشتہ نہیں. جسمانی رشتہ ہے باب آدم علیہ الصلوۃ والتسلیم نال. اساں سب پاویں کافر ہوئے پاویں کوئی مسلمان ہوئے انہاں دی اولاد. لیکن جس وقت رشتہ دینی شرعی ایمانی قائم ہوتا ہے پھر کافراں نال کوئی تعلق نہیں. پھر مسلمان انبیاء علیہ السلام دے وارث نے، کفار اس وراثت تو محروم. پھر سارے کلمہ پڑھنے والے مسلمان ظاہری کلمے اور دین اور شرع دے اقرار دی وجہ نال کہ آپس دے تعلق دار نے، رشتہ دار نے، لیکن انہاں دے پھر احکام اور رشتے دی نوعیت مختلف ہو جاندی. کئی اجنبی بن جاندے تو غیر شمار ہوندے. انہاں دے نال نکاح شادی پردے وغیرہ دے احکام پیدا ہو جاندے نے. کچھ رشتے دی وجہ نال محرم ہو جاندے نے. اتے پردے دے احکام بھی مک جاندے نے. محرم جو ہو گئے پردے دے احکام مک گئے، نکاح شادیاں حرام ہو گئی. اسی طرح اس تفصیل مختصر جی تو پتہ لگتا ہے کہ رشتے، نکاح، شادیاں، رشتے لین اور دین نال کئی حکم بدل جاندے نے. دوسرے لوکاں دے تے انہاں رشتے داراں دے حکم شرع شریف وچ ایک جیسے نہیں رہندے، مختلف ہو جاندے نے. لہذا رشتے داراں دے مسائل غیر رشتے داراں دے مسائل نو ایک حکم تے ایک نظر نال نہیں دیکھا جا سکتا. یہ مسئلہ جناب دے پیش نظر پہلی بار آن لگا ہے. میں موضوع کتے بھی نہیں بیان کیتا،
راتی فیصلہ آباد ضلع پیش کیتا سی پہلی مرتبہ، تانوں دوسری مرتبہ سنانا۔ ابتدان تانوں کلیات سمجھدیاں اوکھ ہونی، تفسیر اور دلائل دے اندر جا کے انشاءاللہ تانوں بالکل سمجھ آ جانی۔ دوستو اسا مسلمان ساڈا سارے دا رشتہ ہے آپس وچ، ایمانی، شرعی، اسلامی، کلمے دا، رسول دی امت دا ایک رشتہ ہے ساڈا ہے، بالکل، لیکن اس رشتے اور تعلق دا یہ تقاضا نہیں کہ ہن مسلمان ایک دوسرے دے گھر پردے توڑ کے لگے پھرن تو وہ آخن کہ جی اسی نبی والا رشتہ رکھنے ہیں سارے ایک کا، لہذا سب ایک دوسرے دے گھر آنا جانا جس طرح کے باپ بیٹی نال بیٹھا ہے جسم نال جسم لا کے، بھائی بیٹھا ہے، محرم رشتہ دار بیٹھے ہیں، مامے چاچے بیٹھے ہیں، اسی طرح ہن اجنبی بندے آن کے تے وہ گھر وچ بہنا شروع کر دین دے کٹھے تے اساں خلاف شرع کیتا، سبحان اللہ، کم اساں حرام کیتا۔ کیوں؟ وہ جڑی نسبت ساڈی سی رسول پاک والی، دین والی، اس نسبت نے جڑی غیر تے محرم دے اپنے قریبی تے محرم رشتہ دار اور غیر دی تمیز رکھی ہے، جدو اساں تمیز مٹاواں گے اساں اپنی نسبت رسول والی خراب کرتے پے ہیں۔ وہ ساری نسبت سانو اس تابے داری تے مجبور کر دی کہ جس نو تسا رسول منیا ہے اور انہاں سب دے نال تیرا رشتہ قائم ہویا ہے، انہاں دے فرمان دے مطابق محرم تے غیر محرم دا فرق کر، تمیز کر۔ سب نو ایک حکم وچ نہ رکھ، سب نو برابر دا نہ چکر۔ اسی طرح دوستو جس وقت نکاح شادیاں رشتے لین دین ہوندے نے، کچھ تعلقات آپس وچ انہاں رشتیاں دی وجہ نال ایسے قائم ہو جاندے نے کہ ان تعلقات دے احکام دوسرے تعلقات دی بنسبت مختلف ہوندے نے۔ اس رشتے دین تے لین دی وجہ نال جس طرح کے حقوق آپس دے اندر زیادہ پیدا ہو جاندے ہیں جڑے کہ دوسرے نال نہیں ہوندے غیراں نال۔ ہن جس وقت کوئی کسی دی دھی بہن نال رشتہ کر لیندا ہے، پیش نہیں آئیاں اس دے نکاح وچ، انہاں نو آکھیا جاوے کہ یہ بھی ایدیاں وارث نے اور انہاں دا بھی چوتھا یا آٹھواں حصہ وراثت ہے، تے کسے پاگل تے کافر دا کام ہونا ہے۔ اللہ دے بندیو، رشتے قائم ہون نال تعلقات تبدیل ہوندے نے، تعلقات جس لئے تبدیل ہوندے نے تے احکام بھی تبدیل ہو جاندے نے۔ اوتھے دے احکام تے دوسرے دے ایک جیسے نہیں ہوندے، ایتھے نرمی تے سختی ہر طرح دی او جناب قابل برداشت ہوندی ہے، دوسریاں وچوں قابل برداشت نہیں ہوندی۔ ایتھے اونچ نیچ ہو بھی جاوے تے اگلے گوارا کردے نے تے شریعت بھی گوارا کر دیئے۔ کیوں گوارا کر دیئے؟ کہ ہمیشہ نت جو نال رہنے ہیں جی
تے ایڈے قریب دے تعلق پیدا نے تے لازمن بات ہے وعدہ گھاٹا بول چال اچھی نیوی ہوندی رہنی ہے. جب ہوندی رہنی ہے تو شریعت متحرہ بہت ساری کھلی چھٹی یہو جہ رشتیاں دے اندر دیندی ہے تے او بندے ہمیشہ ہی تباہ ہوندے نے جیڑے یہو جہ رشتے داریاں دے اندر اپنی مداخلت شروع کر دین تے حکم احکام شرع دے لانے شروع کر دین جڑے شرع نے نہیں لائے اوتھے پھر فاسق فاجر کافر منافق بد مذہب فلان گستاخ اے فتوے لانا اس کی اجازت نہیں ہوندی ہے جی. اگر اس نقطے نو کسے بندے نہیں سمجھیا نا وہ گمراہ ہوتا ہے. جڑا سمجھ جاندا ہے وہ ہمیشہ اس دنیا وچ بھی اور آخرت وچ بھی اللہ دی بارگاہ دے اندر مجرم نہیں بنتا. میری گل سمجھے کہ نہیں سمجھے؟ دوسرے لفظ ہے نکاح کرن نال ہم بستری مرد واسطے جائز ہے. پہلا ناجائز سی نا پہلا حرام سی. ایک نکاح ہویا ہم بستری او شدید تعلق انتہائی گہرا جڑا کسے نال نہیں پیدا ہو سکتا وہ میاں بیوی دا ہو گیا. ہن جویں یہ رشتہ گہرا پیدا ہو گیا ہے شریعت مطہرہ نے ایس مقام دے اتے میاں بیوی دی اونچ نیچ تے بول چال دے اندر بھی کافی چھٹی دے دیتی ہے. ہاں جی اینا ایک کہ اگر عام حالات وہ بول چال وہ اونچ نیچ ہوئے تے دوسرے نو معافی نہیں جیڑی کہ گھر والی نو معافی ہو جاندی رشتہ داراں نو معافی ہو جاندی. جتھے تعلق جتنا قریبی تو قریبی ہوندا ہے اوتھے احکام دے اندر نرمی شریعت ورت دیے سختی نہیں ورت دی. میری گل نو میں بار بار تو جیسے میرے تے راضی ہونی مینوں پتہ لگ جاندا ہے جیسے ناراض ہوویں مینوں پتہ لگ جاندا ہے. ہن ذرا غور نال سن کے دس کیا امتی رسول دے ناراض ہو سکدا ہے؟ بولدا نہیں ہوئے تو اسا رسول تے ناراض ہو سکنے ہیں؟ حضور فرما رہے نے تیری رضا مندی بھی پہچان لینا تیری ناراضی بھی پہچان لینا اے سلامت نال. میری گل نہیں سمجھے تو میرے نال ناراض ہوئے نہ رسول نے کوئی حکم لایا ہے نہ اللہ نے کوئی حکم لایا ہے. توجہ اتھوں پتہ لگا کہ میاں بیوی دے رشتے بھاویں رسول دے نال بھی رشتہ ہوئے نا تے اوتھے ایسے احکام ثابت ضرور ہوندے ن جڑے دوسریاں واسطے نہیں ہوندے. لہذا کوئی پاگل دا پتر ہوئے گا جتھے خدا فتوی نہ لاوے بی بی تے رسول نہ لاؤن او جنت چی بی بی ہون حضور دی ایتھے بھی اور حضور انہاں دیاں تعریفاں دے فضیلتاں بیان کرن شان وچ کمی نہ آوے تے پھر سمجھ لے محمد مصطفیٰ حضور دے بیبیاں پاکاں تے حضور دے درمیان اور جڑے مسئلے مسائل ہون انہاں وچ دخل دینا امت دا کم نہیں. جے دخل دے گا تے اپنا ایمان بچا نہیں رہا اپنا ایمان گوا رہا ہے. تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق شان امہات المومنین ازواج پاک اہل بیت و اطہار محب صحابہ اکرام محب اہل بیت و اطہار حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد
سنت امام الغیرت. اگر کوئی چھوڑ دا پتر تھے آگے میں نعوذ باللہ من ذالک رسول پاک دوتے ناراضگی نو کفر سمجھنا وا. لہذا بی بی کافر ہو گئی وہ خود کافر ہو جائے گا. وہ بولو دے صحیح وہ خود کافر ہو جائے گا. یہ رسول دی گھر والی دا تعلق ہے. یہ رشتہ ہے. اس رشتے دے اندر پاک رب العالمین نے جڑیاں چھٹیاں دتیاں ہوئی ہیں انہوں نے مد نظر رکھنا پینا ہے. ایتھے اپنی مرضی نہیں کر سکتے. ایتھے تو میں کون ہے. ایتھے ابو حنیفہ ورگے نو بھی مداخلت دی اجازت نہیں. تاں کر کے ابو حنیفہ سرکار امام اعظم امام شافعی امام مالک امام احمد امام بخاری بڑے بڑے امامان ہیں شریعت دے مسائل دے اندر کلام کیتا ہے. پر جتھے محمد عربی پاک دے گھر دی گل آ گئی ہے رشتے تعلق دی گل آ گئی اوتھے بولنا انہاں اپنی اجازت نہیں سمجھی چھٹی نہیں سمجھی. انہاں کوئی آکھیا ہے اے اللہ رسول دا مسئلہ ہے. بولو مرے آئیے سمجھ کوئی نہ. سبحان اللہ بے شک. اور ایتھے بی بی پاک کو فرمایا اجل واللہ یا رسول اللہ ما اہجر الا اسمک. یا رسول اللہ صرف نام چھٹنی ہے پانتے نہیں نہ چھٹنی. مولانا نذیر احمد صاحب نو میں گڈی چرچ کر رہا سا کہ ساڈے علماء عقائد بیان کردن مسئلہ ہے اس مسمى کا عین ہوتا ہے یا غیر ہوتا ہے. اتھے وہ نظریہ جڑا ہے اس کے مطابق گل ہے. اتھے کیا جائے گا کہ اس مسمى کا غیر ہے. بعض احکام میں عین ہوتا ہے. یہاں پر وہ غیر والی بات ہے. میں فقط نام چھوڑتی ہوں آپ کو نہیں چھوڑتی. اور رسول کے گھر والوں سے ممکن ہی نہیں کہ وہ آپ کو چھوڑ دیں. بولو تو صحیح. ہن ایدے وچ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے امت واسطے ایک سبق چھڈیا ہے کہ بیوی تے میاں دے رشتے دے درمیان او وعدے گھاٹے ہوندے رہن گے. تساں خیال کریا جے جھٹ چ تروڑ نہ دیا جے. بولو بولو میں کہ جی نکاح کرن والے جڑے نا نکاح رشتہ کرن والے انہاں نو بھی انشاءاللہ ہدایت حاصل ہوے گی. صاحب وچ مسئلے توجہ نہیں فرمائی نے. سبحان اللہ. ہن ایتھے اگر ماں آکھے پتر نو یہ تیرے نال سخت بول جاندی میں تے کدی نہیں بولنی. لہذا اینو چھڈ ہی دے یہ رکھن دے قابل ہی نہیں. او ماں جے تو کدی نہیں بولی تے تیرا رشتہ ماں دا ہے او دا رشتہ بیوی والا ہے. انہاں رشتیاں وچ فرق ہے. ہن تو اپنے ورگا اونوں تے نہ بنا. صاحب وعدے گھاٹے اوتھے برداشت نے. گل نہیں سمجھ لگی. بولو تو صحیح نا. ہوں ایتھے ٹھیک ہے تو اپنے پیار دی وجہ نال نہیں او تے سختی کر دی یا سخت بول دی لیکن یہ بھی تو تینوں اجازت ہے کہ تو تے لتر بھی مار سکنی ہے اپنے پتر نو. یہ لتر مارن والا کام بیوی دے نہیں کر سکتی نا. بولو تو صحیح نا. یہ مطلب ہے رشتیاں دے وچ فرق ضرور ملحوظ رکھنا پیندا ہے اور یہ لحاظ سیانے بندے کرتے ہیں. بولو بولو لے سجنا
یہ مسئلہ کیونکہ سیدہ صدیقہ طیبہ طاہرہ دا ہے جدی پاکی دی گواہی سورت نور اللہ دے قرآن چاہیے یہ انہاں دا اینو سمجھاواں واسطے میں مولا علی دا تعلق رشتہ بی بی سیدہ خاتون جنت نال اور سمجھاونا چاہنا ذرا ادھر مسئلہ ہو جا کڈنا چاہنے ہیں تاکہ پتہ لگ جاوے جی میں رب وحدہ لا شریک دی شریعت مطہرہ دے اندر سیدہ صدیقہ اما عائشہ پاک دے رسول اکرم واسطے اللہ پاک نے سہ وسعتاں بخشیاں نے ایویں وسعتاں پروردگار نے علی پاک تے علی دے گھر والے سیدہ خاتون جنت واسطے بھی رکھیاں نے اگر پسند ہوئے سنا وہ بھی کسی اور پاسے جان دی لوڑ نہیں بخاری مسلم جو سنانا ذرا ڈٹ کے بول سبحان اللہ ادھر ویکھ سید عالم صلی اللہ علیہ وسلم دے داماد مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ آپ سیدہ خاتون جنت نال جھگڑا ہو گیا ناراضگی ہو گئی جس طرح میاں بیوی دے درمیان جھگڑا ہو جاتا ہے وہ گل بات ہو گئی مولا علی ناراض ہوئے ناراض ہو گئے جا کے مدینے دی گلی دے اندر مٹی دے اوتے سو گئے مٹی اڈ اڈ کے مولا علی دے کپڑے منہ شریف دے پے رہی اللہ دا فقیر مٹی دے لیٹے آئے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے حضرت علی دے گھر پوچھے علی کدھر گئے نے بی بی پاک گل کر دیا نے میرے نال ناراض ہو گئے باہر چلے گئے نے حضور پاک سرکار پیر شریف ویکھدیا چلے گئے آپ تشریف لے جاندے نے دیکھیا گو علی پاک مٹی دے اوتے لیٹے نے حضور نے کپڑا شریف ہٹا دے فرمایا قم یا ابا تراب مٹی والیا اٹھ مٹی والیا اٹھ ابو تراب تسا نام سنیا ہونا ہے کئی بندیاں دا یہ مولا علی دی کنیت ہے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے مٹی دے حال جوے پاک علی ابو تراب فرمایا اے پھر نام اس واسطے مشہور ہویا مولا علی فرماندے نے میرے جننے بھی نام نے انہاں وچوں سب تو زیادہ نام میں علی نو ایو ہی پسند ہے سبحان اللہ توجہ ہے خیر توجہ فرما سونے نبی نے اٹھایا مولا علی کا شکوا دور فرمایا اتنے سارے امام نے لکھیا ہے نبی پاک دا مولا علی دا شکوا دور کر کے راضی کر کے گھر لے جانا دسدا ہے جے میاں بیوی دا مسئلہ پیدا ہو جاوے تے پھر سارے نو چاہیدا ہے یعنی بچی دے والد نو چاہیدا ہے اپنے داماد دے پتر نو راضی کرے اپنے بیٹی دی حمایت کرن دی بجائے ظاہر او دی کرے تاکہ او دا دل یہ سمجھ جاوے کہ میرے نال والد دی تھان تے رہن والا کم کردا ہے لہذا مشفق سے مہربان ہے میں دی فرما برداری کرا میرا حق بندا ہے
بساون والیاں واسطے گھر بساون والیاں واسطے پاک محمد کریم نے سبق چھڈیا ہے بجائے اس دے کہ اپنے داماد نال لڑن لگ پو داماد نو خوش تے راضی کر دو بول دے صحیح جھگے وساون دے طریقے ویکھ سمجھانا توجہ ذرا سونے نبی صلی اللہ علیہ وسلم آپ مولا علی نو لے گئے ہن گل سمجھنا علی پاک سیدہ خاتون پاک دونوں دا جھگڑا ہویا ہے علی ناراض ہوئے نے باہر چلے گئے نے گلی دے اندر لیٹے نے ہن کوئی حرامی ہو سی جڑا آکھے میں علی والے پاسیاں دے بی بی دے خلاف ہاں کوئی حرامی ہو سی جڑا آکھے میں بی بی دے نال ہاں تے علی دے خلاف ہاں انی دے اے میاں بیوی دا تعلق ہے اے رسول دا گھرانہ ہے بھاویں لیکن اس تعلق نے احکام ایک ایسے پیدا کر دیتے نے انہاں دا مسئلے ہور نے انہاں دے مسئلے دے اندر ان تیری میری مداخلت جائز نہیں بن سکتی سنی دی پہچان ہے وہ آکھے اسا علی پاک دے درد بھی خادم ہیں سیدہ دے درد بھی خادم ہیں اللہ اکبر یا رسول اللہ شیر خدا زندہ باد حیدر کرار آئیے سمجھ کوئی نہ ہن ناراضگی دے لفظ آ گئے اگر کسی کنجر نو او حدیث نظر آوے کہ فاطمہ تو بضعۃ منی یؤذینی ما آذاہا فاطمہ میرا ٹکڑا ہے جیڑی شے اونوں تکلیف دے میں محمد نو تک دکھ دیندی تے ہن وہ آکھے علی پاک نے دکھ دتا ناراض ہو کے باہر چلے گیا بی بی پاک نو دکھ دتا ہے انہیں تو انہوں آکھاں گے کھوتے دیا پترا اے دے نالوں نہ ہی پڑھدا چنگا سبحان اللہ غیر صاحب پہلا جیڑا امامہ عالمہ نے حدیث رسول تے کلام کیتا ہے پہلا وہ کلام دے سمجھ لے وہ چھاڑے اس گل نو کو کلام نہ بھی سمجھے میں قسمیہ پیانا جے اللہ نے عقل دیتی ہوئے نا کہ عقل نال دنیا دے مسئلے سمجھ آ جاندے نے کافی سارے سبحان اللہ تے بندہ یہ سمجھ جاتا ہے کہ یار جے میاں بیوی دا مسئلہ آپس وچ ہو جاوے تے تیسرے بندے نو انہاں دی اجازت تو بغیر مداخلت نہیں کرنی چاہیے سبحان اللہ بے شک کرے گا تے اگلے آکھن تو ماما لگنا چل پھدو تو او تے پھر پاکاں دا گھر رہے ہے اوتھے تے جنت تے جہنم دی گل آ جاندی او توجہ نہیں فرمائی نے ہن کوئی پاگل ہو اوتھے دخل دے گا ہے تو جہنم ہی لائے گا آگئی یہ سمجھ یہ آنکھو تو صحیح سند نال ایک روایت سنانا سبحان اللہ اے مسئلہ دے سمجھ آ گیا چل پھر مولا علی دے حوالے نال ایک سنا کے پھر وہ دوسری سناواں گا جی پہلو ہونا ادھر ویکھ سنگیا ہوں ایک پاسے دو مولا علی دے سیدہ خاتون جنت نے حسن حسین دے اما جی دوجے پاسے رسول اکرم نے گل بخاری بھی ہے بولو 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 بخاری مسلم دو مانی اللہ اکبر یا
حدیث دے راوی خود مولا علی نے سبحان اللہ حق ہے ابواب التہجد بخاری 1127 حدیث مولا علی اپنے بیٹے حسین پاک نو دسیا اے روایت اس سند سلسلۃ الذهب سونے دی لڑی مولا علی نے اپنے بیٹے حسین پاک نو دسیا حسین پاک نے اپنے بیٹے امام زین العابدین نو دسیا امام زین العابدین نے اگے دسیے سبحان اللہ روایت سن مولا علی نے فرمایا پتر ایک بار رسول اکرم صلی اللہ علیہ وسلم ساڈے کول رات نو آ گئے مینوں تے تیری اما نو فرماؤندے نے سرگی دا ویلا تہجد دا ابواب التہجد دا نگل فرمایا سبحان اللہ الا تصلیان نماز کیوں نہیں پڑھ دے تسی یعنی تہجد واسطے اٹھے کیوں نہیں نماز کیوں نہیں پڑھ دے فقلت یا رسول اللہ میں عرض کی تھی اے اللہ دے رسول انفسنا بید اللہ ساڈیاں روحاں اللہ دے ہاتھ وچ نے فَإِذَا شَاءَ أَن يَبْعَثَنَا بَعَثَنَا جس لے چاہندے اٹھاوے وہ جگہ چھڑ دے روحاں دے ہاتھ وچ نے جس لے چاہندے اٹھا دیندا ہے یعنی اج انہیں نہیں چاہیا ساڈا اٹھانا جاگنا تا کر کے اسی جاگ نہیں سکے سونے نبی صلی اللہ علیہ وسلم یہ جواب نہیں دیتا پاک علی فرماندے نے فانصرف حين قلت ذلك ولم يرجع الي شيئا جب میں عرض حضور نے کیتی ہے یا رسول اللہ ساڈیاں جانا رب دے ہاتھ نے جدو چاہندا اٹھاندا میں جدو یہ گل کی حضور نے جواب نہیں دیتا چپ کر کے دروازے تو باہر تشریف لے گئے واپس پھر گئے جاندیا رستے دے اندر وہو مولن یضرب فخذه وهو يقول وكان الانسان اكثر شيء جدلا حضور سرکار رستے دے اندر باہر جاندیاں دروازے تو باہر نکلدیاں اپنے پٹ مبارک دے ہاتھ مار دے نے رانا ستھل سرکیے جاندی حضور اپنے ستھلے مبارک دے ہاتھ مار دے تے نال آیت مبارک پڑھ دے انسان ہر شے تو زیادہ بحث جھگڑا کرنے والا ہے بول دے نہیں مولا علی فرماندے جیسے میں حضور اپنے نا جاگن دی وجہ دسی جانا اللہ دے ہاتھ میں سیانے آندے نے مشہور گل ہے ستا تے مریا برابر تا مولا علی نے ایتھے فرمایا اللہ یا رسول اللہ جانا رب دے ہاتھ میں جدو چاہندا سانو جگا دیندا ہے کی مطلب اج انہیں جگہ ہی نہیں تا کر کے ایسا اٹھے نہیں آپ علیہ السلام کوئی جواب نہیں دیتا توجہ ذرا جتھے پتہ لگتا ہے انہوں نے اس طرح بولنا پسند نہیں فرمایا واپس چلے گئے رستے دے اندر اپنے پٹ شریف سے ہاتھ مار کے آیت پڑھ دے وَكَانَ الْإِنسَانُ أَكْثَرَ شَيْءٍ جَدَلًا انسان سب تو زیادہ بحث سے جھگڑے کرتا ہے کی مطلب اشارہ ماریا پتہ سی علی سن رہے نے میری بیٹی پاک بھی سن رہی ہے میں محمد انہوں درس دے جاواں وڈیاں دے کے ہو جیاں بحثاں گلاں نہیں کری دیا
سبحان اللہ او بول مرے سبحان اللہ ہن سچی دس رسول دی ذات دے اگے دوویں پاک بولے جواب اے دتا حضور نے اگوں اے رویے نال جواب دتا اور آیت پڑھی اوتھے وکان الانسان اکثر شیء جدلا تے اپنے گھر پاک والیاں نو ادب سکھا گئے اے نہیں فرمایا تساں غلط کیتا تساں ہیں سن رہے یہ جڑا عمل شریف سی نا یہ عمل نال اشارہ سی گل کرن والی کوئی نہیں سی علی یہ نہ تواڈے منہ چ نکلدی گل چنگی سی یہ جھگڑا اچھا نہیں ہوندا یہ بحثاں اچھا نہیں ہوندیاں اساں جویں کہہ رہے ساں تسی چپ کر جاندے یا ہاں جی ہن ایمان نال دس رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے نال پاک علی دا جواب اور رویہ اور پھر پاک نبی دا اگوں او فرمانا ہاں جی یہ محل تعدیب اور مقام تعدیب میں تو بالکل آپ علیہ السلام کا فرمانا اور تعلیم دینا تو بڑا حق ہے مولا علی سے جو وہ فروغ گزاشت ہوئی ہے اے اللہ پاک تھے دسے انہاں دے رشتے ویکھ آپس وچ کی نے وچ پین دی کوشش نہ کری اے نہ کہ علی گستاخ ہے علی پاک کول جو ہو جائے وہ ایک فطری امر دے تحت ہو گئے لیکن محمد کریم نے علی دے در پہ غلاماں نو ہمیشہ واسطے سبق پڑھا دیتا ہے توجہ ہے سبحان اللہ حضور فرماتے ہیں ادبنی ربی فاحسن تعدیبی اللہ نے مینو ادب سکھایا سونی عادتاں سکھائیاں اور کمال کر دیتا ہے اسی طرح مصطفیٰ دے یاراں اور اہل بیت نو مصطفیٰ نے ادب سکھایا ہے اور کمال کر دیتا ہے رسول وڈے بزرگ مرشد استاد دی تعدیبی کارروائیاں میاں دی بیوی نال تعدیبی کارروائی دے اندر دوسرے نو دخل اندازی دی اجازت نہیں سمجھ نہیں آئی نہیں اما عائشہ دے مسئلے سمجھاون واسطے اہل بیت دے مسئلے کرنے پہ رہن نا تاکہ جے اوتھے بکواس کرنے ہیں تے پھر ایتھے بھی کر بول دے نہیں جی اور بخاری مسلم دی ایک اور روایت سنانا ادھر ویکھ سجنا یہ مولا علی تے نبی پاک سرکار دی گل ہے سیدہ خاتون تے مولا علی دی وچ گل آ جائے گی سبحان اللہ دساں سبحان اللہ مولا علی سرکار دا نکاح شریف سیدہ نال ہو گیا شادی ہو گئی ابو جہل دے بھراواں نے ابو جہل دے بھائیاں نے ابو جہل دے بھائیاں نے مولا علی نو ابو جہل دی بیٹی دے نال نکاح کرن دی دعوت دتی
بعد روایت جاؤں گا مولا علی نے دعوت دیتی میں رشتہ دے دو توجہ ذرا جتوں بھی ہویا ہے بہرحال ہویا ہے مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ اپنی سمجھ شریف دے مطابق انہاں سمجھا کوئی حرج نہیں اور بھی آخر عرب دے اندر رشتے کر کے بیٹھے نے صحابہ بھی کر کے بیٹھے نے اہل بیت بھی کر کے بیٹھے نے دو دو چار چار بیویاں رکھ کے بیٹھے نے انہوں نے فرمایا کوئی حرج نہیں نکاح کرن لگے سیدہ خاتون جنت نو پسند نہ آیا انہاں عرض کیتی اپنے ابا جان دے کے لوگ کہندے نے محمد نو اپنے بیٹیاں دا خیال کوئی نہیں وہ ابو جہل دی بیٹی نال نہ کہ نکاح پہ کردا علی سونے نبی نے مدینے شریف دے اندر جمعے دے موقع دے خطبہ ارشاد فرمایا مسور بن مخرمہ صاحب بھی فرماؤں گے میں سنیا سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں سنیا ہے ابو جہل دے بھرا علی نو رشتہ دینا جاندے نے میں اللہ دے حلال نو حرام نہیں کردا اللہ دے حرام نو حلال نہیں کردا لا احل ما حل اللہ ولا احرم ما حرم اللہ میں اللہ دے حلال نو حرام نہیں کردا میں اللہ دے حرام نو حلال نہیں کردا علی چاہندا رشتہ کرنا ابو جہل دی بیٹی دے نال خبردار علی یہ کام نہیں کر سکتا یا میری بیٹی نو طلاق دے میری بیٹی محمد رسول اللہ دی بیٹی ابو جہل دی بیٹی دشمن دی بیٹی رسول اللہ دی بیٹی تے دشمن خدا دی بیٹی ایک گھر جمع نہیں ہو سکدیاں ایک کم کرنا پینا مولا توجہ فرما اس موقع دے نبی نے فرمایا سی فاطمہ میرا ٹکڑا ہے یہ راضی جڑی گل کرے میں راضی کر دی جڑی خوش کرے میں خوش کر دی جڑی تکلیف دے میں محمد نو تکلیف دیندی یہ مطلب ہے سیدہ خاتون جنت نو پاک علی دا ابو جہل والے پاس رشتہ قبول کرنا سیدہ نو پسند نہیں سی آیا تکلیف دیتی سی تا مولا علی نے جس لئے اس گل نے اظہار کیتا رسول ناراض ہو کے آپ علیہ السلام منبر دے تشریف لے جاندے نے اس گل نو سرعام بیان فرماندے نے نبی نے توجہ فرما نبی نے ناراضگی دا اظہار سرعام فرمائے منبر تے فرمائے بخاری مسلم دے اندر آیا لیکن سجنا اے نبی دے داماد دا اپنا کم تعلق ہے اس تعلق دے اندر امتی داخل نہیں ہو سکتے جڑا فتوہ کوئی کسے قسم دا مولا علی دلاوے گا ایمان ضائع کر بیٹھے گا رشتہ علی دا رسول دا رشتہ علی نال خاتون دا رشتہ علی نال علی دا رشتہ خاتون نال ایڈا گہرا ہے اس رشتے دے اندر کسے ہور نو اجازت نہیں مداخلت کرن دی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب اور سنو اس موقع سے اتھے آقا نامدار نے بخاری مسلم کی روایت ہے امام بخاری نے اس روایت نو نکاح وچ لے آندا ہے اس روایت نو فضائل وچ لے آندا ہے کنہاں دے فضائل وچ لے آندا ہے حضرت ابو العاص کون نے سید عالم صلی اللہ علیہ وسلم دے
وڈے داماد یعنی حضور دے وڈے شہزادی محترمہ سیدہ زینب پاک جنہاں دے گھر پاک سن او سن حضرت ابو العاص. حضور پاک نے اسے موقع تے خطبے وچ فرمایا کہ میں ابو العاص نو رشتہ دیتا ہے. فصدقنی ووافانی، اس میرے نال سچ کر وکھائے اور پورا وفا کیتا ہے. سبحان اللہ. اس ہن جو تعریض ہے وہ آپ سمجھا جے، لیکن اس دے باوجود کہ رسول تعریضاً حضرت ابو العاص اپنے وڈے داماد مبارک دی شان ایدے وچ اشارتاً بیان فرماون با مقابلہ مولا علی، لیکن اس دے باوجود اے رمز رسول تے اونا دی سی تا کر کے رتبہ تے شان ابو العاص دا چوتھا نہیں، چوتھے نمبر دے نبی دے یاراں وچ علی ہی آئے نے. سبحان اللہ. حتی سمجھ نہیں آئی نہیں؟ او بولو میاں. سبحان اللہ. ہن مولا علی تے رسول اکرم سیدہ خاتون جنت شادی کرن دا مسئلہ جو پیدا ہویا تے اونچی نیوی ہو گئی. اس اونچی نیوی امت مداخلت نہیں کر سکتی. سچی دسی کر سکتی؟ اسی موقع دے کہندے نے اونچی نیوی سجنا کولو سجنا کولو سوارا ہو جاندی، یار یارا دا گلا نہیں کر دے سچی پریت جنانی. اب بولو اللہ اکبر. ادھر دیکھو انہیں ایک روایت ملتان سنائی سی، اتنے سنانا اس موضوع دے حوالے نال ہی. سبحان اللہ. ادھر ویکھو سجنوں، دشمنان اسلام نے شر پھیلایا، صحابہ نو انتہائی پریشانی اور مجبوری دے عالم دے اندر بصرے دے میدان ایک دوسرے دے سامنے آنا پیا. مولا علی والے پاس کچھ یار صحابہ نے، کچھ مقابل جڑے سن حضرت طلحہ تے زبیر سن، اور سیدہ اما عائشہ صدیقہ پاک اونٹنی دے صلح کراون آئے سن. وہ بھی اس ویلے اوتھے او پرانے کچاوے جان دے اس رہ کی بیٹھے ہو، بے شک دریا دے لوگ پرانے اونٹاں والے کچاوے ہوندے ہیں ہتو کجے ہوئے، ان عربی والے ہودج کہندے نے. سبحان اللہ. اس بی بی پاک سوار سن. خیر اس میدان مولا علی والے پاسوں ایک شخص نکلیا بدبخت، او دا نام سی عمرو بن جرموز. انہیں حضرت زبیر بن عوام نو شہید کر دیتا.
حضرت زبیر بن عوام اے رسول اکرم اور مولا علی دی پھپھی دے پتر نے سمجھ نہیں لگی نہیں یعنی بوا دے پوترن بوا دے پوترن حضرت صفیہ یہ نبی سونے دی بوا پاک انہاں دے پترن حضرت زبیر اتو سرکار انہاں تے راضی خوش بڑے سن جس لے بنو قریظہ دی انہاں خبر دیتی انہاں واپس آن کے رسول نو تے رسول راضی ہوئے توجہ ہے رسول پاک راضی خوش ہوئے فرمایا لکل نبی حواری و حواری الزبیر فرمایا ہر نبی دا مخلص سے خالص یار ہندے میں محمد دا خالص یار زبیر یہ بھی بخاری مسلم کے اندر ہے زبیر بن عوام توجہ ہن ایڈی شان والا انہاں نوں اس لگے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک عجیب تعظیم نال نوازیا ایک عجیب عزت اکرام نال نوازیا فرمایا زبیر فدا کا ابی و امی میں محمد دے ماں باپ تیرے تے قربان تھی میں اوے عمرو بول دو کہ نہیں ہوئی میں محمد دے والدین تیرے تے قربان ہو گئی اور جدے تے حضور اپنے والدین میں قربان آکھا اس شان دا بندہ مولا علی والے پاسے دھڑے والے پاسے ایک بندہ ابن جرموز اس نامراد نے جا کے وہ سی توجہ بظاہر علی علی کردا سی میری گل سمجھا نہیں تاں تے انہاں لے پاسے وڑیا پھردا سی نا لیکن ہے کتا نبی دے یاراں دا دشمن سی اس جناب حضرت زبیر نو شہید کیتا شہید کر کے نا تو ہون او آیا علی پاگل جا کے انعام لوا انعام پاوا علی نوازے گا میں اودے مخالف مقابل نو قتل کر کے آیا آواز دی انا قاتلو ابن صفیہ دا میں صفیہ دے پتر دا قاتل آیا انہیں اس واسطے آواز دوروں دیتی علی انعام دے گا مولا علی نے جواب دیتا بشر قاتل ابن صفیہ دا بالنار انہوں جہنم دی آگ دی خوشخبری سناو کیونکہ میں علی محمد پاک تو سنیے ہر نبی دا خالص یار ہوندا ہے میرا یار زبیر سبحان اللہ اللہ اگر یہ گل بخاری مسلم کے اندر نہ ہوئے میری زبان وٹ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم اپنا مسند احمد کے اندر نہ ہوئے مسند احمد بن حنبل کے اندر تاریخ دا حوالہ نہیں حدیث کی کتاب دا حوالہ امام بخاری دے استاد کی کتاب دا حوالہ سند حافظ ابن حجر اسقلانی نے شرح فتح الباری شرح بخاری فتح الباری دے اندر صحیح قرار دیتی ہے دوسرا حسن قرار دیتا ہے ہمیں جو بھی ہوئے سند مقبول ہے مولا علی مشکل کشا نے فرمایا انہوں جہنم دی بشارت دو جہنم دی خوشخبری دو حالانکہ علی والے پاسے کھلو گے علی دے مقابل نو شہید کردا ہے پیا مگر مولا علی نے فرمایا جہنمی ہے جڑا شہید ہوئے او جنتی ہے ابو الامر اونچی آواز نال
سبحان اللہ پتہ چلیا سجنا نال جڑے مسئلے پیدا ہو جاندے نے وہ پاکاں دے ہون تے وچ کوئی شامل ہو کے تے ایک پاک دا دشمن بن جاوے او دوجے پاک دی نظروں بھی ڈگ پیندا ہے معلوم ہویا علی دے نعرے مارن والے جنت نہیں جا سکتے جنہ چر نبی دے صحابہ دی عزت نہیں کرن گے صحابہ کرام عصمت صحابہ کرام اسلام آ گئی یہ سمجھ معلوم ہویا کچھ تعلقات بڑوں کے بھی ایسے ہوتے ہیں کہ ان کے اندر کافی وسعت ہوتی ہے اللہ کی بارگاہ میں دوسروں کو ان مسائل میں گھسنے کی اجازت نہیں ہے سمجھ نہیں آ رہا لہذا نبی تے اہل بیت نبی دے صحابہ تے اہل بیت دے آپس صحابہ دے آپس دے اندر ہیں جی تے اولیاء پاکاں دے مسائل آپس جڑے ہوندے نے انہاں وچ شامل ہون دی تے دوسرے لفظاں پنگے لین دی لوڑ کوئی نہیں تے پنگا اوکھا پیندا ہے اس واسطے یہ ہوئی سمجھانا چاہتا سا یہ عقیدے دی اصلاح ہو گئی لہذا اگر کوئی تواڈے سامنے حضرت معاویہ دے مولا علی دا مسئلہ چھیڑے طلحہ زبیر تے علی دے مسئلے چھیڑے حضور دے ازواج تے علی پاک دے مسئلے چھیڑے انہاں نوں یہ ہوئی جواب دے کہ انی دیا اپنی مڑکی نہ بنا نہ سانو برباد کرا جا سموسے پکوڑے کھا اور سمجھ آ گئی کوئی نہ اللہ جل شانہ سونے نبی دا صدقہ سانو ہدایت استقامت رکھے قصبہ گجرات دا کل جلسہ قصبہ گجرات انشاءاللہ عشاء دی نماز ہوا پروفیسر اعلان سماعت فرما لو بابا محمد اشرف صاحب ہم نے کوئی شوگر کی دوائی ہے جس بھائی نے لانی ہو میں لا سکتا اس کا یہ تسی اگر اس مسئلے کے تشفی چاہتے ہو نا تو صرف چند دن ٹھہر جاؤ لاہور دے اندر میرا ایک جلسہ ہونا ہے اس 23 ربیع الاول نو اس دے اندر موضوع ہونا ہے روایات کربلا کا تقابلی جائز دنیا کائنات دے اندر صحیح اس قصے دا مکھن اوتھے پیش ہو وہ سب جو تسی اشکال اٹھایا سب دور میں اگر تفصیل تو بغیر اجمال کراں گا نا تو سمجھ نہیں آنی تو فتنہ بن جانا میں جاننا ہے اس گل میں جس لئے تفصیلاً بیان کر کے پھر خلاصہ نکالاں گا تو انشاءاللہ سارا سمجھ آئے گا نہیں حال نہیں ڈیچھے اعلان کراؤ میں تاریخ پتر گل اتنے پتا نہیں کہڑے کہڑے لونڈے لگے پھرتے ہیں انہاں لونڈیاں دا جواب میں ہوں کدا دیا ہاں جی بس یہ کہنا یہ ہو جائے نہ مراد لونڈے ملاں تے لنڈے ملاں سرکی لنڈے ملاں دے جلسے سے جاؤ ہی نہ تاکہ ایمان خراب نہ ہو